بارگاہ رسالت کا کہنا ہے کیا، جو آیا یہاں پر نوازا گیا۔ مفتی ابوبکر صاحب، بارگاہ رسالت کا کہنا ہے کیا، جو آیا یہاں پر نوازا گیا۔ بارگاہ رسالت انہی کے لیے دو جہاں کو بنایا، انہی کے لیے دو جہاں کو بنایا، زمیں آسماں ان کی خاطر سجایا۔ انہی کے لیے دو جہاں کو بنایا، زمیں آسماں ان کی خاطر سجایا۔ ملی ان کے صدقے جہاں کو جلا، جو آیا یہاں پر نوازا گیا۔ بارگاہ رسالت کا کہنا ہے کیا، جو آیا یہاں پر نوازا گیا۔ بارگاہ رسالت جہاں کیا تھا، ظلمت کی وادی تھی ساری، جہاں کیا تھا، ظلمت کی وادی تھی ساری۔ یہ دھرتی عرب کی ہے کس نے سنواری، اے دھرتی عرب کی ہے کس نے سنواری، جو یاسین طٰہٰ پکارا گیا، جو آیا یہاں پر نوازا گیا۔ بارگاہ رسالت کا کہنا ہے کیا، جو آیا یہاں پر نوازا گیا۔ بارگاہ رسالت کیا شان ہے۔ توجہ، کہیں سبحان اللہ۔ حضرت مولانا نیاز احمد جامی صاحب کی پسندیدہ کلام پیش کر رہا ہوں۔ کیا شان ہے عاشقانِ نبی کی، کیا شان ہے عاشقانِ نبی کی، ابوبکر فاروق عثمان علی کی، ابوبکر فاروق عثمان علی کی۔ یہی چاروں امت، یہی چاروں امت کے ہیں پیشوا، جو آیا یہاں پر نوازا گیا۔ بارگاہ رسالت کا کہنا حسین و حسن ہیں نبی کے دلارے، حسین و حسن ہیں نبی کے دلارے، نبی مکرم کی آنکھوں کے تارے، نبی مکرم کی آنکھوں کے تارے۔ میرا جزو ایماں، میرا جزو ایماں شاہ کربلا، جو آیا یہاں پر نوازا گیا۔ بارگاہ رسالت کا کہنا ہے کیا، جو آیا یہاں پر نوازا گیا۔ بارگاہ رسالت۔ اور جناب عبدالستار صاحب، تیرے نعت خوانوں میں نام آ گیا ہے میرے آقا، تیرے نعت خوانوں میں نام آ گیا ہے، یہی ذوق بس میرے کام آ گیا ہے۔ تیرے نعت خوانوں میں نام آ گیا ہے، یہی ذوق بس میرے کام آ گیا ہے۔ کرے تیری توصیف طاہر ہے کیا، جو آیا یہاں پر نوازا گیا۔ بارگاہ رسالت کا کہنا ہے کیا، جو آیا یہاں پر نوازا گیا۔ بارگاہ رسالت کا کہنا ہے کیا، جو آیا یہاں پر نوازا گیا۔ سب حضرات مل کے درود شریف پڑھو۔ اللہم صل علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد مبارک وسلم وصل علیہ۔ ساڈے مخلص دوست جناب حضرت مولانا عابد مدنی صاحب رباعی دی فرمائش کر رہے سن۔ اک وار درود شریف پڑھو صلی اللہ علیہ وسلم۔ پنجابی کلام پیش کردا ہاں۔ اللہم صل علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد وعلی آل سیدنا۔ آ جان جے زلفاں چہرے تے۔ حضرت مولانا نثار اللہ فاروقی صاحب، تہاڈی توجہ میرے ول ہووے سائیں۔ میں پہلے وی گزارش کیتی ہے کہ مینوں سننا ہے تساں، کیونکہ کئی بندے بڑی حیرت نال ایہہ آکھدے نیں بھئی غلام رسول محفل وچ آیا ہویا ہے، حالی زندہ ہے؟ اللہ دس ہے۔ تو خیر، میں جتنی دیر زندہ ہاں یار، اللہ نہ مارے تے کوئی بندہ تاں نہیں مار سکدا، عقیدہ تاں ہے نا۔ تے ایویں ہے کہ میں نا وی ہو سکدا ہے محبوب دی ثنا خوانی دی برکت نال اللہ کہندا ہے، ہور سنا لا انہاں چنوں والیاں نوں، ہور سنا لا۔ تو قاری صاحب، تساں اخیر کر دتی، ماموں کانجن دے بندے تساں چا کے لے آندے نیں، میں غلام رسول اگوں سامنے تہاڈے کرنا ہے۔ اوتھے وی مینوں سامنے تے ایتھے مینوں سامنے، میں بڑا خوش ہاں۔ حضرات نوں ویکھ کے بڑا خوش ہوئے بیٹھا۔ تو سامنے توجہ ہوئے۔ جناب، جناب، پیر جی، وجہ نوں کول رکھیا ہے، میں شروع کردا پیا ہاں۔ آ جان کے زلفاں چہرے تے، انج لگدا اے رات ہو گئی اے۔ ہٹ جان جے زلفاں چہرے توں، روشن کائنات ہو گئی اے۔ کسے مردہ دل تے نظر پوے، اوہدی موت حیات ہو گئی اے۔ اوہدے انگ انگ دا میں ذکر کراں۔ حضرات نوں کھلے ہو کے بٹھاؤ، میں ذرا اگے ہو گیا۔ توجہ کرے، میں کلام پیش کر رہا ہاں۔ ہاں، ودھ کے محمد صلی اللہ علیہ وسلم۔ پنجابی کلام ہے، توجہ پوری کریا یار۔ ودھ کے محمد توں غمخوار کون اے، ودھ کے محمد صلی اللہ، درود نقد پڑھیا۔ ودھ کے محمد توں غمخوار کون اے، کریندا کسے نال، کریندا کسے نال انج پیار کون اے؟ ودھ کے محمد توں غمخوار کون اے؟ محمد صلی اللہ علیہ وسلم۔ مشا صاحب، محمد دے مکھ دی زیارت دا یارو، محمد دے مکھ دی زیارت دا یارو، صحابہ توں ودھ کے، صحابہ توں ودھ کے طلبگار کون اے؟ ودھ کے محمد توں غمخوار کون اے؟ ودھ کے محمد توں غمخوار کون اے؟ کہہ دو ذرا سبحان اللہ۔ محمد توں ودھ کے غمخوار کون اے؟ میرے لب وچوں پیر اشارے نہیں کردا، میرے لب وچوں پیر اشارے نہیں کردا۔ وفاواں توں پچھ لو، وفاواں توں پچھ لو، وفادار کون اے؟ وفاواں توں پچھ لو، وفادار کون اے؟ ودھ کے محمد توں غمخوار کون اے؟ مدنی صاحب، چن دی سطح تے جانا ہور گل اے، چن دی سطح تے جانا ہور گل اے، چن کول بلانا ہور گل اے۔ پتھراں چوں تاں پانی چلدا اے، انگلاں چوں چلانا ہور گل اے۔ پتھراں چوں تے پانی چلدا اے، اوئے چلدا اے۔ پتھراں چوں تاں پانی چلدا اے، انگلاں چوں چلانا ہور گل اے۔ سورج عابد چڑھدا لہندا اے، او سورج موڑ لیانا ہور گل اے۔ انساناں تے کلمہ پڑھنا ای جی، پتھراں توں پڑھانا ہور گل اے۔ پتھراں توں تے پڑھانا ہور گل اے۔ ناز رسولاں دا دھرتی تے آیا اے، ناز رسولاں دا دھرتی تے آیا اے، ختم نبوت دا رب تاج پوایا اے۔ میاں چنوں والو، اچی کہہ دو سبحان اللہ۔ ختم نبوت دا رب تاج پوایا اے، جس دیاں تعریفاں تورات دے وچ آئیاں، زلف دیاں قسماں رب پاک نے خود چائیاں، جس دیاں تعریفاں تورات دے وچ آئیاں، زلف دیاں قسماں رب پاک نے خود چائیاں۔ سوہنے دی مرضی تے رب چہرہ بنایا اے، ختم نبوت دا رب تاج پوایا اے۔ سجدیاں وچ آقا امت لئی دعا کیتی، سجدیاں وچ آقا امت لئی دعا کیتی۔ عرض نبی سائیں دی منظور خدا کیتی، عرض نبی سائیں دی منظور خدا کیتی۔ وعدہ بخشش دا، وعدہ بخشش دا رب نے فرمایا اے، ختم نبوت دا رب تاج پوایا اے، رب تاج پوایا اے۔ ناز رسولاں دا دھرتی تے آیا اے، ختم نبوت دا رب تاج پوایا اے، رب تاج پوایا اے۔ سامعین، حاصل کلام اور میرا آخری کلام میں تساں حضرات نوں سنا کے اجازت چاہنا۔ اک واری محبت نال درود شریف پڑھو۔ اللہم صل علی، درود شریف پڑھو، صلی اللہ علیہ وسلم۔ اللہم صل علی سیدنا مولانا محمد وعلی سیدنا مولانا۔ اللہ اکبر کبیرا۔ سارے اصحاب نبی دے۔ شاہ جی، میرے توں بعد تساں سید وی ہو تے سوہنے سید ہو، سید ہوندا تاں سوہنا ہی ہے نا۔ تو سامعین، میرے عزیزم ثنا خان تہانوں معزوز کرسن، میں آخری کلام پیش کر رہیا تے صحابہ دی شان وچ پیش کر رہیا۔ کملی والے دے یاراں دا ذکر وی ہو جائے نا، یاراں دی گل ہے۔ دنیا تے بندہ جیہڑے یار دا کوئی ذکر چا کرے نا، بندہ بڑا خوش ہوندا، آہندا، یار چاہ پی، بوتل پی، توں جیندا ذکر کیتا بڑا میرا یار ہے۔ تے حضور دے یاراں دی بات کرنا تے یار وی کیہو جئے سن؟ توجہ کرو ذرا، سبحان اللہ۔ اس کلام دے اندر، اے استاد طاہر جھنگوی صاحب دا کلام ہے، بڑی محبت نال پڑھدا ودا ہاں۔ توجہ ہووے، لفظاں تے غور ہووے۔ خاص کر ماموں کانجن والے حضرات نوں خدمت دی گزارش کردا کہ سارے اصحاب نبی دے نبی نوں بڑے پیارے لگدے۔ آکھو سبحان اللہ۔ سارے اصحاب نبی دے نبی نوں بڑے پیارے لگدے۔ چن ہے نبوت دے آقا، چن ہے نبوت دا آقا، اے چن دے ستارے لگدے، اے چن دے ستارے لگدے۔ خواہش مند نہ مال تے زر دے، خواہش مند نہ مال تے زر دے، بس دیوانے نبی سرور دے، بس دیوانے نبی سرور دے۔ شمع اتے جیویں پروانے، شمع اتے جیویں پروانے، صحابہ انج سارے لگدے۔ شمع اتے جیویں پروانے، صحابہ ایویں سارے لگدے۔ سارے اصحاب نبی دے نبی نوں بڑے پیارے لگدے۔ چھڈ ماں باپ اولاد وطن گئے، چھڈ ماں باپ اولاد وطن گئے، وار نبی توں تن من دھن گئے، وار نبی توں تن من دھن گئے۔ ہر اوکھے موڑ اتے آقا، ہر اوکھے موڑ اتے آقا دے نال گزارے لگدے۔ سارے اصحاب نبی دے نبی نوں بڑے پیارے لگدے۔ توجہ، سولی چڑھ گئے۔ آہا، صحابہ دی حیات پڑھ کے ویکھیا اے، علماء بیٹھے نیں، میں ترجمہ نہیں کردا۔ حیات صحابہ کتاب ہے، میں پڑھی ہے، علماء دا خادم ہاں۔ حیات صحابہ دے اندر صحابہ دی زندگی پڑھ لوے تو غلام رسول شاہ دا شعر سمجھ آیا سی۔ کیہڑا؟ چلو والو۔ سولی چڑھ گئے۔ آہا۔ قاری احسان صاحب، سولی چڑھ گئے، ساتھ نہ چھوڑے، سولی چڑھ گئے، ساتھ نہ چھوڑے، پاک نبی توں مکھ نہ موڑے، پاک نبی توں مکھ نہ موڑے۔ تہوں تے صحابہ دی وفاواں دے اج تائیں پئے نعرے لگدے۔ تہوں تے صحابہ دی وفاواں دے اج تائیں پئے نعرے لگدے۔ سارے اصحاب نبی دے نبی نوں بڑے پیارے لگدے، نبی نوں بڑے پیارے لگدے۔ دین پہنچایا دنیا ساری، دین پہنچایا دنیا ساری، دین پہنچایا دنیا ساری، توڑ نبھائی سائیں نال یاری، توڑ نبھائی سائیں نال یاری۔ تہوں تے صحابہ دے مزاراں، تہوں تے صحابہ دے مزاراں دے عجب نظارے لگدے۔ سارے اصحاب نبی دے نبی نوں بڑے پیارے لگدے، نبی نوں بڑے پیارے لگدے۔ میاں چنوں والو، آخری رباعی سنا کے اجازت چاہنا۔ نبی نوں بڑے پیارے لگدے او سارے یار نبی دے۔ پیارے، سارے یار نبی دے پیارے، پر یار غار دے کیا کہنے۔ او جنوں منگیا لڑ کعبے دا نپ کے، اس عمر جرار دے کیا کہنے۔ او جنوں منگیا۔ ہائے ہائے۔ میاں چنوں والو، اللہ دے نبی جو منگیا ہے نا یار، امام، نبیاں دے سردار نے جیہڑا منگیا ہے، او کوئی ہستی تو او وی تو ہونی ہے نا یار۔ ہیں؟ بندہ دنیا تے جیسے کسے یار نوں انتخاب کردا نا، بندہ سوچدا ہے کہ کسے پچھے اندر ہٹ جاسی، کیہو جیہا بندہ؟ پچھدا ہے، دسدا ہے، اوندے نال چلدا ہے۔ ایہہ وی نبی دی سنت ہے۔ بندے دا پتہ لگدا ہے یا راہ پیا تے یا واہ پیا۔ ہائے، ہائے، ہائے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدوں منگیا ہے نا، ہائے ہائے۔ مفتی ابوبکر صاحب، رباعی سنا کے میں اجازت مکمل کردا ہاں اپنی حاضری۔ سارے یار او نبی دے پیارے، پر یار غار دے کیا کہنے۔ او جنوں منگیا، جنوں منگیا لڑ کعبے دا نپ کے، اس عمر جرار دے کیا کہنے۔ جیندا ہتھ محبوب دا ہتھ بنیا، جیندا ہتھ محبوب دا، پیر سیف اللہ صاحب، جیندا ہتھ محبوب دا ہتھ بنیا، عثمان دے پیار دے کیا کہنے۔ جنوں آقا طاہر ویر آکھے، اس حیدر کرار دے کیا کہنے۔ سارے اصحاب نبی دے نبی نوں بڑے پیارے لگدے، نبی نوں بڑے پیارے لگدے۔ چن ہے نبوت دے آقا، اے چن دے ستارے لگدے۔ سارے اصحاب نبی دے نبی نوں بڑے پیارے لگدے۔